اولاد والی نے فرمایا ماں جی کتھے چلے ہو؟ مائی کہنے لگی میں سونی شکل والے کی دسوں جدوں میں جوان ہوئی میری شادی ہوئی میں مکے آ گئی ساری زندگی مکے گزاری ہن سنیا مکے کوئی جادو کرے آ گیا وے پترا میں سنیا ایڈا سونا ہے انہوں وے کہ لوگاں دے ایمان بدل جاندے نہیں وے میں سنیا پترا انہوں وے کہ ماما پتر قربان کر دیں دیاں میں سنیا لوگ انہوں وے کہ اپنا ایمان بدل جاندے نہیں کہنے لگی میں سنیا ہے او دے تم لوگ جانوار دین پترا میں سنیا ہوئے ایڈا مٹھا بول دے گلہ گلہ جی پتھرہ تو کلمے پڑھا لینگا او مکے دی گلی تے مائی وڈیری سویر دی گٹھڑی بنا کے نا تے کپڑے دی تے مکے دی گلی چ بیٹھی تے جڑا نوجوان گزر دے نا انہوں کہندی وے پترہ مائی دی گٹھڑی چکاویں او مکے دیاں او جڑ تے جاہل قوماں کوئی بڑے چھوٹے دا عدب نہیں کوئی احترام نہیں کوئی شفقت نہیں مائی کہندی وے پتر میری گٹھڑی چکاویں تے او نوجوان نا گھوری پاک نا تے مائی وال بڑے غصے نہ بے کے گزر جاندے صبح دی بیٹھی تے شام ہوگی کتے گٹھڑی نہ چکائی مائی شام لے سارے نو پہ کوسے تے ماں کتنے بیڑے ہو سویر دی بیٹھیاں تے کسے گٹھڑی نہیں چکائی مائی جدو کوس رہی تے مائی دی اچانک نگاہ اٹھی تے او سامنے مکے دی گلی دا موڑ تے ایک سونے جے اے انج کر کے موڑ مڑیا تینے مائی دی نگاہ جدو دے چہرے تے پائینا تے مائی پکار کے کہندی ہے وے سونیاں وے اچھا وہ بولے جنہوں لگتا ہے وے انج نہیں بھائی ہاتھ چکے نعرہ مار کے کہو وے ہو سکتا ہے کوئی نوجوان آکے کیاسی صاحب ہو رہے کوئی گل کر گئے نہیں ممبر رسول تے بیٹھا 22 سال ہو گئے خطابت کر دیا تے 22 سالہ بچ میں ہند سے دنیا گلی گلی پھر کے بیکھی میرے کریم دے جوڑیاں دی خیرات ہے کہ میں ایک دو کتاب پڑھ کے نہیں میں ڈھیروں کتابہ پڑھ کے پھر گل کرنا جب تک پوری دلیل مکمل نہ ہو جاوے ورنہ اعتراض کرنے والے تے نبیاں تے بھی کر لیں دے رہے جے اسی اینا دے جواب ہی دین لگی تے پھر تے جواب ہی دین دے رہی ہے اب پھر منزل تے نہیں پہنچا جاندہ نا گرامی قدر حضرات مائی نے جدو چہرہ مصطفیٰ ویکھیا تے کہنے لگی وے تسی نہیں بولے وے اچھا میں دعا کرنا تسی آمین بھی کہو تے نال سبحان اللہ بھی آکھے جے تے نالے جملہ بھی بولیا جے یا اللہ جڑا اچھا بولے آج انہوں راتی خواب چے حضور نظری ہون سویرے جدر جاوے لوگاں نو دس دا پھرے وے تسی بھی بولو محبوب سارے اندر سان جائیے وے ہو سکتا ہے کہ دنوں خیال ہے وے سونے کہ تو آگے رب کعبہ دی قسم ممبر رسول تے کھا کے کہنا جدی نگاہ رخ مصطفیٰ تے پہن دی نا او دے لبا جڑا پہلا جملہ نکل دا سی او اے ہوندہ سی لم ارا قبلہو ولا بعدہو مثلہو وے سونیا وے جڑا بیخ دا دے لبا جو نکل دا ما رأیت شیئن احسن من رسول اللہ وے اچھا بولو وے یار ہاتھ چکے نعرہ مار کے وے جڑا بیخ دو دے لبا جو نکل دے کہ ان شمس تجری فی وجہ ہی وے جڑا بیخ دو دے لبا جو نکل دے ان وجہہو لیسا بے وجہ القذاب وے جڑا بیخ دو دے لبا جو نکل دے ان وجہہو مبارکن وے جڑا بیخ دو دے لبا جو نکل دے ان وجہہو ورکت مصحف وے گل سناواں مائی مکہ دی تے سونا حجاز مقدس دا مائی بھی مصر دی تے سونا بھی مصر دا تے نام ہے دا حضرت یوسف علیہ السلام مصر دی گلی چ گزر رہے ایڈا سونا کہ امام غزالی فرماندے نے اندھیری گلی چ گزر دینے تے پیچھے چانن کر دے جاندے نے تے مائی وڈیری مصر دی حضرت یوسف نو ویکھیا نا تے ویکھ کے کہندی ہے وے سونیا حضرت یوسف علیہ نبی علیہ السلام قریب آکے فرماتے نے جی ماں جی تے مائی کہندی ہے تو ایڈا سونا ہے تو آپ بنے ہیں کہ تینوں کسے بنایا ہے حضرت یوسف فرماتے نے مائی تو تا یوسف ویکھے کدے بناؤن والا ویکھیں لکا یوسف بھول جاؤ تائیوں تے حضرت یوسف تے زلیخا دی جدو شادی ہوئی نا حضرت
حضرت یوسف علیہ السلام زلیخا دے قریب آ کے بیٹھنا تے زلیخا اٹھ کے ٹر پینا. ایک دن آپ بیٹھے تھے زلیخا ٹر پئی, آپ نے دامن پکڑ کے فرمایا بیٹھنا ذرا میرے قریب. زلیخا بیٹھی تھی, آپ نے فرمایا جدو تیرا نہیں سا خزانے لے کے میرے پیچھے پھر دی رہی ہیں, تیرا ہو گیا ویکھ دی نہیں. زلیخا اٹھ کے پھر ٹر پئی تے او تے جا کے مڑ کے کہنے لگی وے سونیا تینوں کی ویکھاں, تیرا بناؤن والا ہی ویکھ بیٹھی ہاں. یوسف علیہ السلام نے فرمایا کہ مائی کدے تو میرا بناؤن والا ویکھے, لکھاں یوسف بھول جاویں, او مائی بھی مکے دی تے سونا بھی مکے دا. تے مائی کہہ لیے وے تسی اجے بولے نہیں میری مرضی دے وے, جے تسی نہ بولے تے گل ایتھے ہی رکھ لینی, میں تے پوری رات الحمدللہ ایتھے ہی گزر جانی ہے. تو اے نہ کہ اعتراض نہ کرے, میں گل سنا دے میں فتح مکہ دا دیہڑا تے میرے نبی کعبے دا طواف پہ کر دے. 10,000 صحابہ طواف کعبہ کر رہے تھے, کافران دا ایک نوجوان کھلو کے پہ ویکھے, او دا نا سی فضالہ بن عمیر. انہیں ویکھا جے رش بڑھائے تے ہوئے نا تے محمد نو قتل نہ کر دے ماں, انہیں رش چ پتہ ہی نہیں چلنا کنے مارے. خنجر لے کے نا تے طواف کردہ جدو میرے نبی دے قریب آیا نا تے اے اس طرح کر کے خنجر مارن لگا تے میرے نبی دی نگاہ دے چہرے تے پہ گئے. تے جدے چہرے تے پہ جائے میرے نبی دی نگاہ, اے بھی گل سنا دے ماں. مکہ دی گلی تے ابو جہل دا پتر اکرمہ ادھروں آ رہا تے ادھروں میرے آقا جا رہے. ادھروں اکرمہ دی نگاہ اٹھی تے ادھروں میرے نبی دی نگاہ اٹھی, اکھاں جدو ہویاں نا 4 تے اکرمہ دا دل تے آو گیا, نگاہ پئی میرے نبی دیو دے چہرے تے. نوجوانوں جڑ ویلے کلمہ دے اندر نبی دا عشق آ گیا. مکے دیاں گلیاں جو دوڑ دا نالے لوگاں نو کہندا رستہ چھڑ دے ہو, لوگ کہندے نہیں کرما کیوں پیا دوڑنا ہے. کہن لگا ابا جاندی واری کہہ گیا سی پترا مرنو مر جائیں, تیرے تے کدھر محمدی نظر نہ پہ جائے. اج میرے تے محمدی نظر پہ گئی ہے. ٹریا بت خانے آیا, اپنے بت دے قدم پھڑ کے کہنے لگا میرے ربا مینوں بچا لے, میرے تے محمدی نظر پہ گئی ہے. میرے نبی دا نام سنیا, بت زمین تے ڈے کے 2 ٹکڑے ہو گیا. بت وچ آواز آئی ہن کون بچاوے, ہن تے محمدی نظر پہ گئی ہے. ٹریا دریا دے کنارے آیا, کہنے لگا محمد مر جاواں گا, تیرا کلمہ نہیں پڑھا گا. انہیں دریا وچ چھلانگ ماری, دریا دیاں لہراں چکے باہر سٹیا. انہیں دوسری چھلانگ ماری, دریا دیاں لہراں چکے باہر سٹیا. انہیں تیسری چھلانگ ماری, دریا دیاں لہراں چکے باہر سٹیا. دریا بل بے کے کہنے لگا مینوں ماردا کیوں نہیں, لہراں چ آواز آئی تینوں کون مارے, تیرے تے محمدی نظر پہ گئی ہے. کہ جنہ تے محمدی نظر پہ جائے او تے مردے ہی نہیں, قبراں چ وی جوندے ہی رہندے. سبحان اللہ. وہ کوئی مرد نے جنہ تے نگاہ محمد ہی پہ جائے. کدے گئے نہیں تسی یار کرما والا شریف تے, کدے گئے نہیں شرک پور شریف تے, کدے تسی گئے نہیں کہلے والا شریف تے, کدے گئے نہیں چورا شریف. سبحان اللہ. حضرت جی وہ کوئی مرد نے کری شبیر صاحب گولڑے دا تاجدار حضرت پیر مہر علی شاہ گولڑوی چشتی سویرے سویرے تسبیح پڑھ دے نا مارننگ واک پہ کر دے فجر تو بعد گولڑے دے ریلوے اسٹیشن تے انگریز دا دور حکومت سی. ایک انگریز نے بندوق لے کے شکار کرن نکلیا. انگریز نے پہلی بار تسبیح ویکھی تے تسبیح پکڑ کے تے کہندا بابا جی ایک ہی ہے. آپ دی بندوق کو اشارہ کر کے فرماندے نے ایک ہی ہے. انگریز کہندا اے میرا ہتھیار ہے. تے پیر مہر علی شاہ صاحب فرماندے نے اے میرا ہتھیار ہے. وہ کہنے لگا نکی جی تسبیح ادنا کی کر دیو. بابا جی فرماندے نے تسی ادنا کی کر دیو.
انگریز کہنے لگا میں کر کے وکھا دینا، اور سامنے درخت پرندہ چہچہا رہا، انگریز نے جڑے ویلے نشانہ لے کے گولی چلائی، گولی پرندہ دے سینے چ جا لگی، پرندہ پھڑ پڑا کے زمین تے ڈگ کے مر گیا۔ انگریز کہنے لگا بابا جی میں ایدے نال ایک کرنا، آپ تسبیح پڑھ دے مردہ پرندے دے کون گئے، پرندے نو تسبیح لگائی، پرندہ اڑ کے جا کے درخت بہ گیا، فرمایا میں ایدے نال ایک کرنا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، عظمت و شان مصطفیٰ، شان اولیاء، شان اولیاء۔ پتہ چلے ہو کہ مردے نے جڑے محمد دی نگاہ والے ہمن ہوتے جاندے جاندے ٹھوکر مار کے مردہ زندہ کر جاندے انہیں۔ لا یموتون ولیکن ینتقلون من دار الفناء الى دار البقاء۔ کون کہتا ہے کہ مومن مر گئے؟ قید سے چھوٹے وہ اپنے گھر گئے۔ دریا دی لہروں چو آواز آئی، ہون تینوں کون مارے؟ ہون تے محمد دی نگاہ پہ گئی۔ نوجوانوں کو فضالہ بن عمیر نے جدو خنجر اسرا کیتا نہ تے میرے نبی دی نگاہ دے چہرے تے پہ گئی۔ قاری شبیر صاحب میں کیڑا رنگ دے ماں خدمت خلق فاؤنڈیشن والے ہو، اکھ بچ پا کے تکیا سو، میرے دل دے کر گیا 100 ٹکڑے۔ ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ، میں کدے ڈوب جاتے ہیں، تے او دے ہاتھے چ کوئی تلوار بھی نہیں، پر خالی جاندہ وار بھی نہیں۔ میرے نبی دی نگاہ جد فضالہ بن عمیر دے چہرے تے پئی تے خنجر گر گیا تے جسم کپ کپ آ رہا۔ سید عالم مسکرا کے فرما دینے فضالہ پتر کدھر؟ وہ خوف زدہ ہو گیا، کہنے لگا جی میں تے اللہ اللہ پیا کردا سا، میں لبیک اللہم لبیک تلبیہ پہ پڑھتا سا۔ میرے کریم مسکرا کے فرمایا میں نبی ہاں، تے نبی نہ جھوٹ نہیں بولی تا نبی ہوندہ ہی ہوئے جڑا بیٹھا فرشت ہوئے تے گل عرش تو پار دی سنا دے۔ اتنا فرما کے نہ میرے نبی نے اپنا ید اللہ والا ہاتھ فضالہ دے سینے تے رکھیا۔ چاہیے والا والے او دے ہاتھ رب اپنے ہاتھ آکھے، ہوئے کافر جڑا وکھے آکھے۔ میرے نبی جدو فضالہ دے سینے تے ہاتھ رکھیا نا تے اس طرح ہاتھ پھیرے میرے نبی دے سینے تے۔ حضرت میاں شیر ربانی میاں شیر محمد شرف پوری رحمت اللہ علیہ اثر دی نماز پڑھ کے مصلی تے بیٹھے تے آپ دا مرید بابا ایک نا اپنا پتر لے کے آیا، کہنے لگا بابا جی آپ میرے پتر دا نام فتح محمد حافظ قرآن تے نماز نہیں پڑھ دے نو سمجھاؤ۔ میاں شیر ربانی فرما دے فتح محمد پتر نماز کیوں نہیں پڑھ دا؟ کہنے بابا جی میرا نا نماز ایچ دل نہیں لگ دا، میرا میں پتہ نہیں لگدا، بولو تے صحیح پر سبحان اللہ۔ جے دل لگدا ہوئے تے جی میں محفل تے آئیو جس ویرے مسیح تے نفاذ فجر پڑھن بھی آؤ۔ سبحان اللہ۔ مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ فرما دینے جدو میں دورہ حدیث کا نواز تے بریلی شریف گیا تے حضرت محدث کچھوچوی رحمت اللہ علیہ آپ فرما دینے میں اپنے بچپن چ انہوں نے پوچھا بابا جی میں نماز پڑھنا میں مزہ نہیں آندا، فرما دینے پڑھدا ہے نا اس کی پڑھنا پر مزہ نہیں آندا، تے محدث کچھوچوی فرما دینے تینوں تے پھر ڈبل ثواب ہوندا ہے۔ حضور وہ کیویں؟ فرمایا جنہوں نماز چ مزہ آندا وہ تے مزہ لین لئی پڑھدا، تینوں مزہ نہیں آندا پھر بھی پڑھی جانا، تو تے رب لئی پڑھنا ہے۔ سبحان اللہ۔ بڑے لوگاں دیاں گلاں بڑی آندیاں۔ بابا کہہ لگا فتح محمد نماز نہیں پڑھ دے نو سمجھاؤ۔ فرمایا کیوں نہیں پڑھدا؟ کہندا بابا جی میرا نا نماز چ دل نہیں لگدا۔ میاں شیر ربانی نے اپنی شہادت دی انگلیوں دے دل دے مقام دے رکھی، فرمان لگے جا دل لگیا کرے، جا دل لگیا کرے گا پھر انج دل لگیا انج دل لگیا۔ اثر دی نیت کر کے کھلوندا مغربی ہو جاندی ہے، عشاء دی نیت کر کے کھلوندا فجر ہو جاندی ہے۔ او دے تے سینے تے ولی نے انگلی رکھی ہے، او دا کی حال ہویا ہوئے گا جدے سینے تے ہاتھی کملی والے رکھ دیتا ہے۔
فضالہ کہندہ انج لگا کفر نکل گیا ایمان بر گیا قدم پھڑ کے کہنے لگا سونے کلمہ پڑھا میرے نبی نے کلمہ پڑھایا فضالہ کلمہ پڑھ کے کعبے جو نکلے علماء فرما دینے کعبے دے سامنے گلی ہے اس گلی چکے عورت دا مکان ہے اس عورت دا فضالہ دیوانہ ہے سادہ دینے انہوں بے کھنبا ہونس دے گلی دے چکر لگا دائے آج فضالہ کلمہ پڑھ کے نکلے سامنے دی عورت آ رہی فضالہ نگاہ جھکا کے گزر گیا عورت کہنے لگی بے فضالہ اگے بے کھنوں ترس دارے آئے آج بے خدائی نہیں نگاہ جھکا کے فرمان لگے نی بی بی جا جاؤ تینوں کی بے کھاؤ میں محمد بے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری عظمت و شان مصطفیٰ سیدی مرشدی سیدی مرشدی غلام ہے غلام یہ رسول میں جو ہونا اس کے مصطفیٰ نعرہ رسالت زندہ باد ماشاءاللہ جنہوں سمجھ آئیو بولے سبحان اللہ سبحان اللہ ترجمہ کروا کے دیواں اجڑی میں ساری گل کی تھی ترجمہ حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ کو میں کہہ رہا سا وے بھول گئے ہو وے میں عرض کیتا ہے جے نہ بولو گے تے گل ایتھے ہی رہ جانی ہے وے آر پہ گڑی رحمت اللہ علیہ فرما دینے کالے کنڈل زلف مہید جال جھلے ان کیڑا اکھ نلے اکھ ملا محمد لٹ کھڑیا دل میرا اکھ نل اکھ ملا محمد لٹ کھڑیا دل میرا میری ساری تقریر ایک پاسے تو میرا آ جملہ ایک پاسے قاری شبیر صاحب تے علامہ صاحب جدو او دے بددعا مکھ ہوتے ہو دیاں واللیل زلفاں بکھر دیاں نا نہیں سمجھے بددعا دا میں نا چڑھ دے دن دی قسم ہے کیڈا سونا سہانا ویلا ہوندا جدو دن چڑھدا ہوندا ہے تے واللیل دا مطلب ہے کالی رات جدو چھا جاوے واللیل اذا سجا ہن سمجھو جدو او دے بددعا مکھ ہوتے ہو دیاں واللیل زلفاں بکھر دیاں نا تے ویکھن والے نوں انج لگدا جویں رب دے کعبے تے کالا غلاف چڑھایا ہے کالے کنڈل زلف ماہی دے تے جھال جلے ہن کیڑا اکھ نل اکھ ملا محمد لٹ کھڑیا دل میرا تو میں عرض کر رہا سا مائی نے جدوں ویکھیا تے مائی کہندی ہے وے سارے بولو وے انہوں جمال مصطفیٰ نظری آوے جڑا بولے وے سونیا میرے آقا ٹورے ٹورے مائی دے قریب آکے نا تے حضور فرما دینے جی ماں جی جی پھر بولے جی انہیں کہنا جڑا گھر امی نو امی جی کہندا ہے بابا جی ہون تے جیاں نو جی کہندے نے ہے نا امی نو تے جی کہندا رواج ہی مک گیا نا ابو نو تے جی کہندا ہی نہیں نا ماما روندیاں تے باپ کر لاؤندے میں تو ہاڑی گل نہیں کر رہا انہاں ہاں دی گل کر رہے ہیں کہ جنہاں دیاں ماما روندیاں آکے کہندیاں آسی صاحب پیر صاحب مولوی صاحب قاری صاحب علامہ صاحب منو تویز لکھ دیو میرا پتر منو بلوندا نہیں نوجوانوں جب ماما روندیاں تے باپ کر لوندے ادھی رات ملے پتر گھر آوے تے باپ پوچھ لوے نا کتھوں آئے تے اج دے پتر انج گھوری پا کے باپ پل ویکھ دینے کہ باپ بیچارہ اگلی رات پوچھدا نہیں کتھوں آئے اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے اج تے ماں بلاوے نا پتر گل سن تے پتر کہندے نے
اما چپ کر تینوں نہیں پتا وہ جڑی ماں نے تینوں بولنا سکھایا جو انہوں پتا ہی نہیں آج ماما نو بولن نہیں دیں دے چھڑکا مار دے ماذا اللہ ماما نو پر جے ماں دی قدر کچھ نہیں کسی اس کو کچھ جدی ماں ٹور گئی ہے عید دن گزرے سارا دن سفید کپڑے پا کے نمے لوگ خوشیاں عیدیاں پہ منا دے سن تو جنہ دیاں ماما ٹور گئی ہیں قبرستان جا کے ماما دیاں قبران تے بے کے پہ رون دے سن پوچھ کسی اس کو جدی ماں ٹور گئی ہے چند دن پہلے میرے کو ایک بارے بزرگ جے بابا جی بیٹھے تھے میں پوچھے بابا جی زندگی کیویں دی گزری تے بابا جی کہنے لگے آسی صاحب اپنی تے غربت جی گزر گئی دکھاں جی گزر گئی پر شکر پتر جوان ہوئے تے کوئی یورپ چلا گیا کوئی امریکہ چلا گیا تے رب نے کوٹھیاں بھی دے دیتی ہیں تے کاراں بھی دے دیتی ہیں اللہ دا بڑا فضل ہو گیا تے دکھ تے غربت ساری بھول گئی میں پوچھے بابا جی کو دل دی حسرت ہوئے تے بابا جی کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں رب دے بڑے کرم ہو گئے تے میں ویکھیا تے بابے دی اکھے چ موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی روندے کیوں تے کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردا کدے ہن ماں ہوئے نا کدے ہن ماں ہوئے جڑی ماں نو ہو کر کے بلاندے نا نوجوانوں میرے سیالکوٹ دی تاریخ لکھ بہت بڑے خطیب گزرے نے انہوں دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ آپ اپنی تقریر فرما دے ہوں گے سن کہ جدو میں جلسیاں تے تقریر کر جانا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دے میرے نام دے نام لوگ القابات لکھ دے خطیب پاکستان مقرر شورا لسان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی دامت برکاتہم العالیہ فرما دے لوگ میرا ایڈا لمبا نام لکھ دے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہن دی پر جب میں ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاواں نا تے میرے جوان پتر ستے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی میں تو عرض کیتا ہے میں 22 سال ہو گئے ممبر ختم نبوت رسول عربی دیا نہ تھا پڑھ دے آج میں تو ہاڑے چاہیے والے آیا رات کل میں کسی ہور شہر ویچ ساں صبح میں کسی ہور شہر چونا ہے پرسوں میں کسی ہور شہر میں نے 22 سال گزر گئے دنیا دے ہر خطے ویچ گاؤں گاؤں تے گلی گلی پھر دیاں میں روزانہ اپنے گھر رات دے مختلف وقت ویچ گھر جانا نوجوانوں میں رات دے 2:30 بجے 2:30 بجے رات دے مائی وڈیری نو گلی دروازے چ بیٹھا دیکھیا تے میں رک گیا تے میں پوچھا ماں جی رات نو اس ویلے گلی چ کیوں بیٹھے ہو تے مائی میں نو کہنے لگی حافظ جی او منڈا جے کام تو نہیں نہ آیا اجے کام تو نہیں آیا او منڈا کام تو نہیں آیا تے ماں نو نیند نہیں آ رہی تو نو بستر تے آرام پہ نہیں آ رہی ہو گلی وچ دروازے چ رات دے 2:30 بجے بیٹھی ہے جلسہ سنن آئے نا ہن گھر جاؤ گے نا ویکھو ماما جاگ دیاں ہون انہاں نوں نہیں سکون ہوندا مولانا یوسف سیالکوٹی فرماتے میں ادھی رات ویلے گھر جانا تے پتر سوتے ہوندے تے ماں جاگ دی ہوندی تے میں جا کے دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندر میری ماں دی آواز ہوندی ہے بے جوزبا آ گیا تسی نہیں سمجھے باہر لوگ حضرت صاحب کہندے نے حضور کہندے نے ہاتھ چوم دے باہر لوگ نعرے لگا دے تے علامہ صاحب تے حضور تے حضرت صاحب تے مفتی صاحب کہندے نے پر وہ گھر چ جڑی ان پڑھ تے سادی جی پینڈو جی ماں ہے نا انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں ہوندا انہوں یوسفہ کہنا بھی نہیں ہوندا بس ادھی رات ویلے کہہ دیئے بے یوسفہ وے آ گئے ہیں فرما دے سن ادھی رات ویلے کھولے کیڑے پیار نہ یوسفہ کہہ دیئے کلیجے ٹھنڈ پا دین دیئے تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب پٹ صاحب ملک صاحب چودری صاحب کہنے والے زمانے چل لکھاں بھی ہون پر او جڑا تینو پاپو تے مٹھو کہہ کہ تیری ماں بلان دی ہے نا اے ماں ٹر گئی نا پھر رات نو سرانے چ سر دے کے رویا کرے گا کوئی اونج بلاوے جی میں امی بلان دی سی پر اونج کون بلاوے جی میں ماں بلان دی اونج کون بلاوے ماں برگا کوئی ہوئے تے ماں برگا بلاوے نا ہر
عارف کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں ماما والے ماما دے کلے سے فریاد لے جاندے پر مویاں ماما والے رو رو آپ چپ کر جاؤں دے اج تے ماں بلاوے پتر بول دے نہیں میرے نبی نو کافر امائی نے بلایا تے حضور فرما دے جی اماں جی جی اماں جی ایڈا مٹھا میرا کریم بولیا کہ مائی تے باری باری تے قربان ہو کے جاوے آج ہی گٹھڑی چکایو اس طرح کر کے نا میرے نبی نے گٹھڑی تے نہیں سبحان اللہ ماشاءاللہ اپنے سیر تے رکھ کے تے میرے کریم نے فرمایا اماں جی کتھے جانا تے مائی کہنے لگی نہیں جی نہیں تسی میں نے چکا دیو جی میں ٹر جاواں گی ہس کے میرے کریم نے فرمایا اماں جی ایسا کدے راج نہیں چھڑیا سی توڑ چھڑ کے ہونے کتھے جانا مائی کہنے لگی یا مکے دے قریب ہی میرے پیکیاں دا گاؤں تھے اوتھے چلیاں ہن سرکار اگے کے تے مائی نہ میرے نبی دے پیچھے پیچھے نالے ٹر دی آوے تے نالے سونے دی ٹور ویکھ دی آوے کیڑا رنگ دیواں یار قد سروجے ویکھ لوے تے دل وچ پیا شرماوے چال کے جدرو ٹردا جاوے چاننی کردا جاوے راہ وچ مٹھیاں مٹھیاں گلاں شروع ہو گئیاں تے نبی پاک فرماندے نے اماں جی کتھے چلے ہو قاری شبیر صاحب مائی تے انج جی میں مائی نو کدے کسے پوچھیا ہی نہیں اج سونے پوچھیا تے مائی تے ہو گئی شروع او حدیث پاک کے چاہندہ نا مدینے دی ایک پاگل مائی جی دا دماغی توازن بگڑ گیا مسجد نبی دے دروازے تے کھلو کے رہتے میرے نبی وال بھی پہ ویکھے تے اندر ابو بکر صدیق عمر فاروق عثمان غنی حضرت بلال طلحہ زبیر بڑے بڑے ملکاں دے وفد آ کے بیٹھے بڑے بڑے وزیر تے مشیر آ کے ملکاں دے بیٹھے ہوئے تے مائی پاگل مسجد نبی دے دروازے تے کھلو کے نا تے میرے نبی نا جی اشارے پہ کرے سرکار باہر آئے اس مائی نے میرے نبی دا دامن پکڑ لیا سارے ویکھ دے رہ گئے وزیر مشیر بیٹھے میرے نبی دا مائی نے دامن پکڑیا تے لے کے مدینے دی گلیاں چ پھری جاوے تے گلاں سنائی جاوے تے میرے نبی دے کولوں ہاتھ نہیں چھڑایا رات ہو گئی اندھیرا چھا گیا مائی مدینے دے چوک چ کھلو کے گلاں کری جاوے جدوں گلاں مک گئیاں مائی تھک گئی نیند آ گئی تے مائی آپ ہی میرے نبی دا ہاتھ چھوڑ کے ٹر پئی تے نبی پاک پکار کے فرماندے نے اماں جی کل بھی گل سنانی ہووے نا تے مدینہ دی جڑی گلی چ بلاؤ گے محمد اسے گلی چ آ جائے گا اور جنہ دیاں کوئی نہ سنے انہاں دیاں میرا ہی نبی سندا ہے میرے نبی فرمایا اماں جی کتھے چلے ہو تے مائی تے ہو گئی شروع مائی نو تے انج جویں کدے کسے پوچھیا ہی نہیں اولاد والی نے فرمایا اماں جی کتھے چلے ہو مائی کہنے لگی میں سونی شکل والے کی دساں جدوں میں جوان ہوئی میری شادی ہوئی میں مکے آ گئی ساری زندگی مکے گزاری ہن سنیا مکے کے جادو کرے آ گیا وے پترا میں سنیا ایڈا سونا ہے انہوں وے کے لوگاں دے ایمان بدل جاندے نہیں وے میں سنیا پترا انہوں وے کے ماما پتر قربان کر دیں دیاں میں سنیا لوگ انہوں وے کے اپنا ایمان بدل جاندے نہیں کہہ لگی میں سنیا ہے او دے تم لوگ جانا وار دین پترا میں سنیا ہوئے ایڈا مٹھا بول دے گلہ گلہ جی پتھرہ تو کلمے پڑھا لینگا مائی کہنے لگی میں ڈردی پہ کے ٹر چلی آؤں میں سنیا ہے جیڑا دے متھے لگ جائے دا ایمان بدل جاندہ ہے کہنے لگی بڑھے بارے ایمان کی میں بدل لماؤں اپنے پتانوں کی میں چھڑ دے واؤں پیو دادے دا مذہب کی میں چھڑ دے واؤں میں مکہ چھڑ گئی ٹر چلی ہوں ادھر مائی دا پینڈے آیا ہوں میرے نبی گٹھڑی رکھے ٹر پہ مائی دیاں کجی اتھرو آگے کہنے لگی وے سونے
دے جاندی وار مائی دی گل سنی جاؤ مڑ کے فرما جی اماں جی کہن لگی وے کسے چنگی ماں دا پتر لگنا وے کسے چنگے باپ دی اولاد لگنا وے کسے چنگے خاندان دا لگنا وے پترا دے ماں دی نصیحت سنی جاؤ اس جادوگر دے متھے نہ لگ جائیں او دے آنکھیں لگے کتنے اپنی ماں نہ چھڑ دے ہوئی دے کسے چنگے باپ دی اولاد او دے آنکھیں لگے اپنا باپ نہ چھڑ دے ہوئی او دے آنکھیں لگے اپنا دین نہ چھڑ دے ہوئی میرے نبی مسکرا کے ٹری جا رہے مائی کہن لگی وے سونے آن وے جاندی واری دس جاؤ کدے بے کھنو جی کرے کتھے آؤ مڑ کے فرمایا اماں جی مکئی آ جایا جے مائی کہن لگی وے جاندیاں دس جاؤ وے ہوندے کون مڑ کے فرمایا اماں کدے تو ڈر دیا مکہ چھڑے آئی اسی اوہی محمد ہونے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری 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 آردیانہ پار دیئے حق محمد یا محمد آردیانہ پار دیئے حق محمد یا محمد مائی کہن لگی بے سونیا او تو میں فرمایا ماں جی او میں ہی ہوں تے مائی کہن لگی بے سونیا پھر مڑو واپس آ میرے نبی واپس آئے تے مائی کہہ دیا گٹھڑی چوک دے جتھے چلے میں نہ لے جا میرے نبی گٹھڑی چوک کے آگے کہتے مائی کلمہ پڑھ دی موڑن میرے نبی دے نال ہی مکے واپس آ گئی اللہ نے اپنے محبوب نے بنا کے جدہ بھیجا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ فرمائے میرے محبوب کی زندگی دا ہر لمحہ تو ہاڑے وقت نمونہ میری ملت دے نوجوانوں میں تو ہانو ساری تقریر در نچوڑ بسے عرض کرنا چاہنا ہر نوجوان چاہتا میں سونا ہو جاواں گورا ہو جاواں میں چاہیے والا دی گلی چو گدران تے لوگ کہنا منڈا بڑا سونا ہے چہرے تے فیشل کرا کے کریم لگا کے پالش کرا کے سونا تے گورا بننا چاہتے پر ممبر تے بیٹھ کے ممبر والد دی قسم اٹھا کے کہنا تو لکھا روپے اپنے چہرے تے لگاتے نو ہو رہے کوئی نہ ویکھے اپنے چہرے تے مصطفیٰ دا رنگ چڑھاتے نو کوئی نہ ویکھے محمد دا رب ویکھے ہی ویکھے تو چہرے تے رنگ نبی دا چڑھا سائیں سردار نے آکھیا سی او سیاں بچ گئیاں سجنا جو تیرے در گئیاں جو مڑیاں سردار سجن تو دھکیاں جوگیاں رہیاں دل دل برنوں دے دئیے تے کر چھڑیے نظرانہ پھر ایسے اس دے ہو کے رہیے جانے کل زمانہ بس حضور دے انج دے ہو جو کہ تو انہوں دسنا نہ پوے میں عاشق رسول تو انہوں ویخ کے لکی آکھن اے عاشق رسول ہے یہ شیر ربانی دے کول آپ دا مرید آئے تے کہنے لگا بابا جی لوگ نامنا چودری لکھ دینے تے میں بھی لکھ اے چودری کنوں کہنے نے آپ نے فرما پتر چودری دو ہوں دینے حضور کیڑے فرما جدے کل مربع ہون او چودری ہوں دے فرما جدے کل مال ڈنگر والو بھی او بھی چودری ہوں دے ڈیرے دار ہوئے چودری ہوں دے نوکر چاکر والو گڑی شڑی ٹھیک ہوئے تے پتر او کوٹھی چھوٹی ٹھیک ہوئے بینک بیلنس ہوئے تو انہوں چودری کہن دینے تے حضور دوسرا چودری کیڑا ہوں دے فرما پتر مربعیاں والا چودری مر جائے چودر مک جان دیئے محمد دا کمی بن کے مر جائیں قبر چ بھی چودر جوندی رہے گی آسی پیغام میرے نبی دا میرے نبی نے او جڑے خود ساختہ اچھے سن انہوں نے حوصلے ماڑیاں دے بداوے پیا تے آجزی تگڑیاں نو سکھاوے پیا کیا سیرت میرے نبی دی غزوہ بدر اسلام تے کفر دی پہلی جنگ یوم الفرقان فرق کرنے والا دن ابو جال 1000 پہلوان لے کے بدر دے میدان چاہ گیا تے میرے نبی 313 فقیر لے کے آگیا وہ جڑے مکے چو آئے نا وہ سر تو لے کے پیران تک لوہے دے لباس سے لدے ہوئے 1000 تے آج جڑے مدینے فقیر ٹورے نا
کسی نے چادر دی بکل ماری ہے تے کسی کو صرف تحمد ہے. او جڑے مکے تو آ رہے نا شراب تے کباب دے نشے چاہ رہے تے آ جڑے مدینے ہو گئے نا انہاں 17واں روزہ رکھیا ہے. او جڑے مکے والوں آ رہے نا کسی دے ہاتھ چ تلوار ہے, کسی دے ہاتھ چ نیزہ ہے, کسی نے ڈھال تے کسی نے بالا پکڑے ہے. تے او جڑے مدینے ٹرے نا او مدینے کھجور دیاں ٹوٹیاں ٹہنیاں لا کے ٹر پے. جدو بدر دے میدان ایک لشکر ادھر تے ایک ادھر تے میرے نبی نے دوہاں پاسے دو منظر دا تقابل کیتا نا تے ویکھے ادھر 1000 تے ادھر 313 ادھر سارے چودھری تے ادھر سارے محمد دے فقیر. کون ہے دے والی رو پہ سجدے چ سر رکھیا پڑھا جیڑی سبحان اللہ تساں ہون آکھی نے دا مطلب ہوندا سی صاحب بس کرو تے میں تے جے شروع ہو رہے ہیں ہاتھ جڑا نہیں نہ چکدا کیا سہارا کراؤں نال دا بندہ چاہ کے بولو سبحان اللہ. کولیں دے والی سجدے جرو کے عرض کی تھی یا اللہ میں کنڈیا تے ٹر کے 313 بنا کے لگے آیا, میں پتھر کھا کے 313 بنا کے لگے آیا, میں مارا کھا کے 313 بنا کے لگے آیا. عرض کی تھی یا اللہ آج 313 مر گئے قیامت تک تیرا نام لینے والا کوئی نہیں آوے گا. اس درد ناول میرے نبی روئے, میرے نبی دی کملی مبارک قدیاں تو ڈگے پئی. حضرت صدیق اکبر نے آ کے جفا مارے آؤ. عرض کی تھی سونے رونا او ویخ اللہ دی مدد آ گئی. ٹھنڈی جی ہوا چلی میرے نبی فرما کون ہے آباد آئی میکائیل فرشتہ آیا 1000 فرشتہ لے کے آیا. ٹھنڈی جی ہوا چلی میرے نبی فرما کون ہے عرض کی تھی اسرافیل 3000 فرشتہ لے کے آیا. ٹھنڈی جی ہوا چلی میرے نبی فرما کون ہے آباد آئی جبرائیل 5000 فرشتہ لے کے آیا. ٹھنڈی جی ہوا چلی فرما کون ہے آباد اسرائیل ملک الموت آیا. اٹھ کے میرے نبی نے فرمایا تو کدھر آیا ہے تو تے جانا لینا ہے. عرض کردہ کملی والے آؤ باقی ادھر آئے نے میں ادھر آیا. آجی باقی ادھر تے میں گوانڈیاں والا تیرے تے غلامہ دے بیڑے جدوں آیا سلام علیکم تبتم فدخلوها خالدین. تیرے غلامہ دے بیڑے تے سلامیاں دین آیا کرانگا ویڑے اجاڑن تیرے دشمنہ دے آوانگا. ہن بدر دا میدان ہے ادھی رات دا ویلا ہے ابو جال دا خیمہ ہے تے ابو جال دے خیمہ جو دا بچپن دا یار بیٹھا ہے جے دا نام اخنس بن شریک. لنگوٹیا جڑا ہوئے نا انسان دی عظمت نو دو بندے نہیں مان دے, ایک بیوی تے ایک بچپن دا یار ہے نا. سارا زمانہ انسان دے نعرے پہ ہمارے بچپن دا یار نہیں ماندا او کہندا مینوں پتہ ہے تیرا ہے نا. بیوی بھی جلدی نہیں ماندی او کہندی ہے مینوں پتہ ہے تیرا ہے نا. بیوی تے یار انسان دی عظمت نہیں مان دے. واہ کملی والے پھر میں تیرے کردار دی عظمت تو صدقے جاواں. چائی والا والیو جس دن میرے نبی نے نبوت دا اعلان کیتا نا عورتاں وچوں جنہیں سب تو پہلے میرے نبی دی عظمت نو مان کے کلمہ پڑھیا او میری تے تیری اماں حضرت اماں خدیجہ الکبریٰ نبی دی بیوی ہے تے مرداں چ جنہیں سب تو پہلے کلمہ پڑھیا بچپن دا یار ابو بکر صدیق ہے. ویکھ نبی دے کردار دی عظمت ویکھ پہلا کلمہ بیوی تے یار نے پڑھیا. آئے میرے نبی دیا او اخنس بن شریک ابو جال دا بچپن دا یار ہے. ابو جال نو بچپن تو جان دا بدر دے میدان چ رات نو ادھی رات ویلے خیمے چ بیٹھ کے کہنے لگا سویرے تیری تے محمد دی جنگ لشکر سامنے بیٹھے کہنے لگا اس ویلے خیمے چ یا تو ہے تے یا میں ماں تیسری رب دی ذات ہے. اخنس بن شریک کہنے لگا میں تینوں بچپن تو جاننا تو میرا یار ہے تے میں تے تو بچپن تو محمد نو بھی جاننے ہیں. کہنے لگا دشمنی اپنی جگہ کائنات دے اندر تیرے نال ود کے محمد دا دشمن کوئی نہیں. مینوں سچی دسی تیرا محمد دے بارے خیال کیے ہن جنوں کملی والے دا امتی ہون تے ناز میرے جملے تے سبحان اللہ بولے پر پہلے سن کے
بچپن دا یار خیمے چ بیٹھ کے ادھی رات ویلے میدان بدر وچ جنگ دی مقام تے پوچھدا ہے ابو جہل نو تیرا محمد دے بارے خیال کیے؟ ابو جہل نے ایک واری سجے ایک واری کھبے سارے ویکھ کے کہنے لگا اس ویلے خیمے چ یا تو ہے یا میں ماں تیسری رب دی ذات ہے۔ کہنے لگا جے مینوں کو پوچھے نا میرا محمد دے بارے خیال کیے تے میرا آئی خیال ہے کہ میں جھوٹا محمد سچا ہے۔ اس نبی دے کردار دی عظمت تو صدقے جاواں سب تو بڑا دشمن ابو جہل میرے نبی نے فرمایا ایک موسیٰ دی امت واسطے فرعون سی، فرمایا ابو جہل میری امت واسطے فرعون ہے، اتنا بڑا کافر۔ پر میرے نبی دی کردار دی عظمت ویکھو میری ملت دے نوجوانوں، جڑا سب تو بڑا نبی دا دشمن ہے انہوں بھی نبی دے کردار دے وچ کدھر عیب نظری نہیں آیا۔ کہنے لگا میں ہی جھوٹا محمد سچ، اسی تے سچ بول کے قرآن تے ہاتھ رکھ کے کہیے نا میں سچ بولے تے کسے دی مرضی کو یقین کرے یا نہ کرے، تیرا میرا نبی وہ سچا ہے جنہوں میرا نبی بول دے نا تے پتھر بھی درخت بھی جانور بھی بول کے کہنے نے جی تساں سچ ہی فرمایا۔ ایڈا صادق ہے میرا نبی جڑا نال لگ جائے کوئی صدیق بن جاندہ ہے، کوئی صدیق